تین شکاں جدے چ ہون او مومن ہے. توجہ کیجئے اور اس بات نو اپنے ذہن دی تختی تے لکھ لو. ایمان اور مومن، ایمان اور مومن یہ تین شکاں نے. اقرار باللسان، تصدیق بالقلب تے عمل بالجوارح. زبان نہ اقرار کردا ہے لا الہ پڑھدا ہے، گل دی سمجھ آ رہی؟ دل نہ تصدیق کردا ہے جو میں زبان چو کہہ رہا ہے حق کے، سچ ہے، پاک کے، لا شک ہے. پھر نمازاں پڑھدا ہے، روزے رکھدا ہے، اعمال چنگے کردا ہے، بندہ مومن ہے. ایک بندہ زبان نہ کلمہ پڑھدا ہے دلوں اقرار نہیں کردا، بندہ منافق ہے. ایک بندہ زبان نہ اقرار کردا ہے اور دل نہ تصدیق کردا ہے، نماز نہیں پڑھدا، روزہ نہیں رکھدا، توفیق حج نہیں کردا، نیک اعمال نہیں کردا، یہ بندہ فاسق فاجر ہے. ایک بندہ زبان نہ اقرار بھی نہیں کردا، تصدیق بھی نہیں کردا، عمل بھی چنگا کوئی نہیں، بندہ کافر ہے. سمجھ آ جائے گی؟ بولو دے صحیح یار کی ہے. اللہ تعالیٰ سانو صحیح معنی چ مومن بنائے. کلمہ پڑھی آئی تے عمال بھی چنگے کر. ایک کلمہ بڑی وڈی نعمت ہی. میدان جنگ چ نا ایک بندہ آیا نبی علیہ السلام کو، کہندا جی میرا دل کردا میں تھوڑے کندھے نہ کندھا ملا کے چلا، پر مینوں دسو نا میں پہلو کلمہ پڑھا کہ پہلو لڑاں؟ تے آمینہ دے لال فرماندے نے پہلے کلمہ پڑھ پھر لڑی. انہیں کلمہ پڑھیا تے میرے پیغمبر نہ لڑدا، میدان جنگ چ نیر مچا دیندا، کافرانو جہنم رسید کردا، خود بھی شہید ہو گیا. تے صحابہ پتہ کی آن کے آندے نے محبوب جی او جس کلمے نے بندے نے کلمہ پڑھ کے لڑیا سی وہ تے شہید ہو گیا. آقا فرماندے نے میرے صحابیو عمل تھوڑا کیتا سو اجر بہتا لے گیا. عمل کلمہ ہی پڑھیا ہوں، نماز بھی کو نہیں سو پڑھی، زکوٰۃ بھی نہیں سو دیتی، روزہ بھی نہیں سو رکھیا، بیت اللہ دا حج بھی نہیں سو کیتا، کلمہ پڑھ کے بس لڑیا ہے، کافرانو ماردہ آپ بھی شہید ہو گیا ہے. عاملہ قلیل اجرہ کثیر، عمل چھوٹا کیتا سو اجر بہتا لے گیا. من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فاولئک يدخلون الجنة يرزقون فيها بغیر حساب. تے کیتے اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما. جنہ قرآن تو مٹھا ہے اینا شاید دا ڈرام بھی مٹھا نہیں. تے جس نبی تے چٹھی اتاری اللہ دے روزے تے کروڑا رحمتہ نازل فرمائے. ہن ترجمہ سن لو. فرمایا ان المسلمین والمسلمات، بیبیو توانو اللہ نے کسے جگہ تو پیچھے نہیں دے رکھیا. مسلمان مرد نے تے مسلمان عورتاں نے، والمومنین والمومنات، مومن مرد تے مومنات عورتاں. او جڑی مومن دی میں کیتی ہے نا ڈیفینیشن پتہ ہے نا، بولو دے صحیح.
فرمایا مومن مرد تے مومنات عورتاں، فرما بردار مرد تے فرما بردار بیبیاں، سچ بولن والے مرد تے سچ بولن والیاں بیبیاں، والصابرین والصابرات صبر کرن والے مرد تے صبر کرن والیاں عورتاں، والخاشعین والخاشعات اللہ کو ڈرن والے مرد تے اللہ کو ڈرن والیاں بیبیاں، والمتصدقین والمتصدقات صدقہ کرن والے مرد تے صدقہ کرن والیاں عورتاں، والصائمین والصائمات روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں بیبیاں، والحافظین فروجہم والحافظات اپنے جسماں دی حفاظت کرن والے مرد تے عورتاں، والذاکرین اللہ کثیرا والذاکرات اللہ دا بہت زیادہ ذکر کرن والے بیبیاں تے ذکر کرن والے مرد، اعد اللہ لہم مغفرتا و اجرا عظیما۔ بس ایڈی چھتی نہ منو اجے مار، میں اجے شرک دا بیڑا گرک کرنا چنگی طرح۔ اللہ اکبر کبیرہ۔ ہن قرآن دا ایک اور مقام سن لو کتے رہ نہ جایا جے، سورت آ گئی ہے سورہ واقعہ تے اللہ نے کمال کر دیتی ہے۔ اللہ فرماندے نے والسابقون السابقون، کہو سبحان اللہ، والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم ثلۃ من الاولین وقلیل من الآخرین علی سرر موضونہ متکئین علیہا متقابلین یطوف علیہم ولدان مخلدون بأکواب وأباریک وکاس من معین لا یصدعون عنہا ولا ینزفون وفاکہۃ مما یتخیرون ولحم طیر مما یشتہون وحور عین کامثال اللؤلؤ المکنون۔ یہ سارا کچھ کنہ واسطے وے؟ جزاء بما کانوا یعملون۔ تو ان ترجمہ سن لو تو کلیجے ٹھار لو۔ اللہ فرماتے ہیں والسابقون السابقون، سبقت لے جان والے نیکیاں کرن دے اندر، اور نماز دا ٹائم ہو گیا ہے، پہلی صف چاہ کے بہن والے۔ میں حدیث پہ پڑھنا سا، فرمایا ایک بندہ رات نو عشاء پڑھ کے سو گیا ہے تے جنہ جاگدا رہا ہے نے گپاں شپاں ماریاں نے تے سویرے اٹھیا تے فجر دی نماز جا کے انہیں باجماعت پڑھی ہے۔ توجہ کریا جو من عمل صالحا من ذکر او انثی، آقا فرماندے نے فجر دی نماز نے باجماعت پڑھی، غاسا لتہا جیڑے راتی عشاء تو لگ کے سون تک گناہ کیتے نہیں، اللہ نے سارے گناہ ہی تو چھڑے نے۔ تے آقا فرماندے نے ثم تحترکون فجر پڑی صبح جماعت، پھر دنیا چ محو ہو گیا، اوتھے بہندا گلاں کردا، اوتھے گناہ پیا کردا۔ فرمایا اذا صلیتم الظہر، پھر زور دی نماز آن کے با جماعت پڑھ لیندا تے جگاں دے پیر فرماندے نے غسلتھا جڑے فجر تو لگ کے زور تک کیتے نہیں میں سارے ہی تو چھڈے نے۔ پھر آقا فرماندے نے ثم تحترکون،
پھر میں ہو گیا زور با جماعت پڑھ کے گیا تے جا کے پھر کدے اتھے بیٹھا بندیاں چ گپاں ماردا ہے اتھے بیٹھا اپنی دنیا داری چ مصروف ہو گیا تے عصر دی نماز دا ٹائم ہو گیا آن کے نے عصر با جماعت پڑھی ہے زور تو لگ کے جڑے عصر تک کیتے نہیں اللہ آندے نے سارے ہی معاف تے پھر عصر تو مغرب تک جڑے کیتے نہیں مغرب با جماعت پڑھی سارے ہی معاف مغرب تو عشاء تک جڑے کیتے نہیں عشاء با جماعت پڑھ لیا اللہ دے نے غسلتھا میں سارے ہی تو چھڑے ہن عشاء دی نماز پڑھ کے تو وتر نہیں پڑھیا اپنا میں ہو گیا سون لگیاں وتر پڑھیا ہی تے آقا فرماندے نے جڑے عشاء دی نماز تو لگ کے سون تک ہو گئے ایک وتر پڑھیا ہی میں وہ سارے ہی معاف کر چھڑے ہون تینوں میں رات نو منجی تے سوایا تے بالکل گناہاں تو کے سوایا یہ نماز دا فائدہ ہے نماز دا عمل ویکھو عمل نماز دی تسی پابندی کر لو نا میں اگلے دن ایک حدیث پڑھی انہیں میرے دریچے ہی ہلا چھڑے جگاں دے پیر فرماندے نے جڑا نمازی ہے نمازی دی موت جیڑی ہے ایویں آئے گی جویں مشک دے وچوں آسانی نہ پانی نکل جاندا ہے بے نماز دی موت او دی روح نکل دی بڑی اوکھی ہے تے نمازی دی نکل دی بڑی سوکھی ہے یہ دنیا تو جان لگا تینوں وی آئی پی پروٹوکول بھی دیتا جانا ہے اللہ کیویں فرمایا الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم ادخلوا الجنہ میرے سامنے نا قرآن دیا آیتاں پالا بن بن کے آن رہی ہے میری تقریر دا خلاصہ ہی قرآن ہے میں اس تقریر نو تقریر نہیں سمجھنا جدے میں قرآن نہ پڑھا کیونکہ میری ماں دی دعا ہے میری ماں نے منو منگ کے اس واسطے لیا سی اللہ منو پتر دے جس طرح یزدانی شہید قرآن پڑھ دا وہ بھی ایویں قرآن پڑھے نمازی دنیا تو جان لگا اے دی روح بڑی نکل دی ہے فرشتے آندے نے السلام علیکم تے نالی آندے نے ادخلوا الجنہ او نمازیا ڈریکٹی جنت چ داخل ہو جا دوجا وی آئی پی پروٹوکول کیڑا ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اللہ سانو انہاں لوکاں جو کر دے دوجا انعام کیڑا نمازیاں واسطے فرمایا نمازی جائے گا دنیا تو پکا نمازی تکبیر اولا نہ پڑھنے والا نمازی نو قبر چ عذاب بھی نہیں ہوئے گا نمازی قبر دے وچ عذاب تو محفوظ رہے گا دوجے نمبر تے تیسرا نمبر نمازی قیامت نو آئے گا اللہ انو نامہ اعمال سجے ہاتھ چ دین گے اگے آنا تیسرا کی ہے فرمایا قیامت نو نمازی آئے گا پل صراط تو ایویں ننگے گا جویں بجلی چمک دیئے تے پنجویں گل کی ہے اوے نمازیو قیامت نو اللہ پاک تینو بغیر حساب تو جنت چ داخل کر دوے گا اللہ اللہ یہ تھے بھی اللہ اندے نے سب قتل جان والے قرآن اندہ اولائک المقربون ایک قیامت نو سب تو زیادہ اللہ دے قریب ہونگے فی جنات النعیم نعمتاں والی جنت نادا مقدر بن جائے گی سلتم من الاولین پہلیاں چو بہتے وقلیل من الاخرین ہون دے لوکاں چو تھوڑے صحابہ چو بہتے سارے صحابہ جنتی نے ہر صحابی بولو بولو ہر صحابی
جنتی ساڈے جو تھوڑے اگے اللہ کی ہے فرمایا الا سرور موضونا سونے دیاں تاراں دے انے ہوئے پلنگ ایتھے تے سونا ہن مہنگا ہو گیا ہن تے منڈے دا بھی بیاہ کرنا پے تے مصیبت پئی ہوندی ہے پئی کو 2-4 تولے نہ پایا تے نک نہیں رہنا بول دے نہیں لیکن اوتھے سونے دیاں تاراں دے انے ہوئے پلنگ متکئین علیہا متقابلین تے جنتی آمنے سامنے تکیے لا کے بیٹھے ہونگے یطوف علیہم ولدان مخلدون بی اکواب و اباریک کوب دی جمع اکواب چھوٹے چھوٹے بچے نے اینا دی اتھا چ آب کھورے ہونگے تے جنتی پلگاں دے دروالے پوندے پھینگے و یطوف علیہم بی آنیت من فضت فرمایا لوگو اینا دے ہتھاں چ سونے دے برتن ہونگے ایویں لگن گے جویں لال تے جواہری پوندے پھر دینے اگے فرمایا لوگو لا یصدقون عنہا ولا ینزفون اور جنتیوں توانو آج روکیا بھی نہیں جائے گا جتھوں مرضی کھاؤ تے جو مرضی کھاؤ وفاقیہت مما یتخیرون پھل ایسے جنت دے ہونگے جیڑی تیری آنکھ نے ویکھے نہیں تے کان نے سنے نہیں تے زبان نے چکھے ہی نہیں ہائے ہائے قرآن وَاللَّحْمِ طَيْرٍ مِّمَّا يَشْتَهُونَ روسٹو پرندیاں دا گوشت تینوں ملنا ہے آقا فرماندے نے ایک پرندہ بٹیرا روسٹو کے پلیٹ چ پہ کے جنتی دے سامنے آئے گا اس پرندے چو آواز آئے گی جنتیاں کھاندہ کیوں نہیں اللہ اللہ اللہم اجعلنا منہم اللہ جی جنہیں آئے نے تیرے بندے بندیاں سانو بھی ہے نا جو کر دے تے اگے فرمایا وحورن این موٹیاں موٹیاں اکھاں والیاں ہورا ہونیاں نے اوے کوٹ رادہ کشن والے ہو ہورا ملن گیا جویں عمال ہون گے اس طرح 70 تے 72 ملن گیا آج تو بیٹی دا رشتہ کرنا ہوئے تے بابے دی جُتی ٹوٹ جاندی ہے رشتہ لب دیاں پراواں نو وقت پہ ہے اتو آواز آوندی ہے جا کے پوچھ دا ہے یہ بندے کیویں دے نے منڈا کیویں دا ہے یہ صحیح نے نہ دا کاروبار ٹھیک ہے برادری کی ہے اتو آواز آوندی ہے تو ایک دینی ہے 100 پن چھان کرنا ہے اور میرے آپ بندیاں میں تینوں 70 دینیاں نے میں کچھ نہیں دیکھنا بولو بھی نا وَحُورٌ عِین كَأَمْثَالِ اللُّؤْلُؤِ الْمَكْنُونِ جزاء بما كانوا يعملون لا يسمعون فيها لغوا ولا تأثيما إلا قيلا سلاما سلاما وأصحاب اليمين ما أصحاب اليمين في سدر مخزود وطلع منزود وظل ممدود وماء مسکوب وفاقیہت کثیرہ لا مقطوعۃ ولا ممنوعہ وفرش مرفوعہ انا انشأناہن انشاء فجعلناہن ابکارا عربا اترابا لاصحاب الیمین اللہ ساریاں جنت دیاں نعمتاں نہ سانو مالا مال کر تے بابا جی حافظ محمد لکھوی کی آندے نے گردن لمی نازک پتلی حوران دی تعریف کر دینے گردن لمی نازک پتلی تے جیوں کر گردن موران آواز بریک لطیف جو کوئل ساون وچ چکوراں
اچا نک عجائب پتلا تے وچ بلاک سہاوے تے کنگن کڑیاں موتی لڑیاں تے زیور باں لکاوے اکھیاں جو مشرگا آنے تے کجل دی وچ داری بہت سیائی بہت سفیدی آلہ حسن بہاری انگلیاں سب زیور پریاں وانگ رواواں پھلیاں قد عجیب غریب جو پتلا جیوں کر چمبے کلیاں تے مول اونا دا دنیا اندر حق میں رہی ادا کرنا جے یہ نہیں ہونا کوٹرا کشن دا بڑا تاجر ہے یہ دی دولت رکھ لو اور دے چلو یہ نہیں حق مہر کی ہے نماز پڑھ ہوران دا حق مہر ہے روزے رکھ حق مہر ہے سری کر افطاری کروائے حق مہر ہے اللہ دے راج خرچ کرے حق مہر ہے توفیقی بیت اللہ چ جا حق مہر ہے نیک عمال کر مولو اونا دا دنیا اندر اطاعت ذکر الہی رب رسول نو کریے راضی چھوڑ فساد مناہی اس واسطے اللہ اس جنت دا حقدار بنا دے پھر کہو آمین وچ جنتاں دے عجب نظارے ہونگے اتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے کیوں بابا جی ہاں بابیاں جنت نہیں جانا اللہ اکبر اتھے سارے نے جوان ہی ہونا ہے قد بابے آدم دا ہوئے گا 90 فٹ جوانی نبی عیسیٰ دی ہوئے گی 33 سالہ حسن نبی یوسف دا ہوئے گا آواز نبی داود دی ہوئے گی صبر نبی ایوب دا ہوئے گا بولی آمینہ دے لال دی ہوئے گی ملنی ہے جنت وی آئی پی پروٹوکول بھی ملنا ہے فرمایا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي صَدَقَنَا وَعْدَهُ وَأَوْرَثَنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ فَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ جیڑی اصل جنت ہے اتھے سلامہ ہی سلامہ نے کیا پاک پتل علی جنت ڈانگا ہی ڈانگا نے کیڑی جنت لئی پھر دیو ظالموں اے بیشتی موری دنالے جنت بولو بیشتی موری دنال جنت میں کیڑی جنت ہے جدی موری ہے ایڈی تانگ جنت سانو نہیں چاہیے تے نالے اسی اس جنت نو جنت ماندے ہی نہیں جدا دروازہ ڈی سی کھولے اے سی کھولے پرائم منسٹر کھولے چیف منسٹر کھولے ایم پی اے کھولے کوئی چیئرمین کھولے وزیر کھولے میں اس جنت نو جنت ماننا جدا دروازہ کھڑکانا بھی آمینہ دے لال نے کھولانا بھی آمینہ دے لال نے سانو یہ جنت چاہی دی نہیں بول دے نہیں اسی نہیں اس جنت نو لینا اسی تو اس جنت نو جنت لینا ہے جدا دروازہ اللہ نے کہا جنت دے دروانوں جب تک میرے نبی دے فنگر پرنٹ نہ لگن تساں دروازہ کھولنا ہی نہیں ہے دروازہ کڑکایا نا یہ بھی فنگر نے تے پھر آئیز دا بھی ایک ہوندہ ہے اکھاں دا اکھیاں موبائلہ چاہے نا اکھ سامنے کرو تے تالا کھول جاندہ لاندے رہیں دے ہو بولو دے صحیح نا یہ جڑے
7 کو تالے کئیاں لائے ہوندے نے موبائل نو پہ جے بڈھی نے ویکھ لیا تو کی آکھے بھی حاجی صاحب کی وچ تاڑیا جے بول دے نہیں اللہ تے اگوں آواز آئے گی من دکل باب دروازہ کھڑکان والیا کون ہے تے جواب آئے گا میں محمد تے آمینہ دا جایا اوے جلدی جنت دروازہ کھولو میں محمدی نال لے آیا نعرہ تکبیر عظمت مصطفیٰ مقام مصطفیٰ شان مصطفیٰ حضرت مولانا محمد یوسف مسروری صاحب انشاءاللہ جانا ہے اس جنت انشاءاللہ بولو جانا ہے اوتھے بھابیاں دے پیر نہیں کم ہونا ہے ہاں اوتھے حوض بھی کوئی ہونا ہے حوض کوثر کہ پیر دی چپڑی بھی نظر نہیں ہونی ایویں آندے پھر دن اگلے دن ایک مولوی منو گالاں کٹ کے آندا جنہ مرضی کلپ رہے اہاں پیران دا لڑ پھڑ کے جنت چ وڑ جانا ہے میں بندے دیا پترا اوتھے سارے ننگیا ہونا ہی لڑ پھڑنا کی تو ہی سانو یہ بھی دسنا پھڑنا کی تو ہی سب تو پہلے لباس حضرت ابراہیم علیہ السلام نو پہنایا جانا ہے دوجے نمبر تے جنت دا حلہ آمینہ دے لال نو پہنایا جائے گا لڑ بھی میرے پیر دے چنڈا نوائل حمد بھی میرے پیر دے حوض بھی میرے پیر دے تے شفارش بھی میرے نبی نے کرنی ہے نبی دی شفاعت دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت داخل ہو جائے گا 70 نو 70,000 نہ ضرب دیو کنے بندے نے بولو شیخو تھوانو صاحب بہتا ہوں دے کنے بندے 4 ارب 90 کروڑ تو دے باوجود بھی آقا فرمان گیا اللہ میری امت بہت ہی ہے بندے تھوڑے نہیں پھر آواز آئے گی وَلَا سَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ سونے آج تو جویں کہیں گا ہی اویں راضی کر دے گا اس واسطے میرے بھائی من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فاولئک يدخلون الجنة يرزقون فيها بغیر حساب آئیے ذرا غور کیجئے نا ہن میں ایک حدیث لگا سنان نبی دے صحابی حضرت عمر بن ابشا رضی اللہ تعالیٰ مسلم دی روایت ہے توجہ کیجئے انہاں دی عمر 80 سال دی ہے جدو انہاں کلمہ پڑھے ہے تے 120 سال دی عمر ہے جدو حدیث بیان پہ کر دینے حافظہ ویکھو بابیو کنے 120 سال دی عمر چی تے کلمہ پڑھن تو بعد ساری زندگی رہے نبی دے کول ہی نے تے 24 گھنٹے پوچھنا اللہ دے رسول اے نیکی کریے کی فائدہ ہے اے عمل کریے کی فائدہ ہے اے نیکی کریے کی فائدہ ہے تے مدینے چ ٹھنڈ بڑی ہے تے آندے نے اللہ دے رسول ہے وضو کرنے ٹھنڈے پانی نہ ایدا بھی کوئی فائدہ ہے آقا فرماندے نے ہاں عمر جدو بندہ بسم اللہ پڑھ کے وضو شروع کردا ہے جتھے جتھے وضو دا پانی لگ دا ہے اللہ انہاں اعضاواں دے گناہ معاف کر دیندے نے تے جتھوں تک پانی لگے گا نا دوجی حدیث ہوندا ہے اللہ اتھوں تک جنت چ سونے دے کنگن پہنان گے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو حافظ الحدیث کیا جاندہ ہے 7 ہجری چ ابو ہریرہ نے اسلام قبول کیتا ہے تے 11 ہجری دے اوائل چ جگاں دے پیر دنیا تو رحلت فرما گئے 3 سال 2 مہینے نبی دی میت رہے تے ابو ہریرہ نے 5374 حدیثاں زبانی یاد کر لیاں تے جدوں اے سنیا کہ ایسے اس طرح سونے دے کنگن پہنائے جان گے حضرت ابو ہریرہ کرتا لا کے وضو کر دے سن ایتھوں تک بازو تو دے سن دے گوڑیاں تک لتا ساڑھے دے پانی ٹھنڈا ہوئے ساڑھے گٹے بھی کئیاں دے سکے رہ جاندے پانی بڑا ٹھنڈا
حضرت ابو ہریرہ نے کیا کرتا لا کے وضو کر دے، کہنے لگے جنت چ کنگن نہیں پانے۔ اب ویکھو اے شوق ویکھو صحابہ دا حدیث تے عمل کرن دا۔ تے آقا فرماندے نے عمر جڑا بندہ وضو کرن تو بعد دعا پڑھدا ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ، پڑھدا ہے اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین۔ بندیو تے بیبیو سن لو، اللہ اس بندے واسطے جنت دے 8 دروازے کھول دینے۔ تے ایک روایت اور اج سن لو، سبحانک اللہم وبحمدک اشہد اللہ الہ الا اللہ استغفرک واتوب الیک۔ جڑا وضو کرن تو بعد پڑھدا ہے تے اللہ فرماندے نے میرے فرشتیو اوتھوں قیمتی کاغذ لے کے آؤ، میرے بندے دے کلمے ایک پرچے دے اوتے کاغذ تے لکھو نا، لکھن تو بعد اس کاغذ نو ٹھپ دتا جاندا ہے تے رب اس کاغذ تے مور لا دیندے نے، ہن اینو قیامت تک کوئی نہیں کھول سکے گا۔ اے جڑے بندے نے وضو کرن تو بعد کلمے پڑھے نے، قیامت نو آئے گا اس کاغذ نو کھول کے نو ثواب میں خود ہی عطا کراں گا۔ جڑی مجلس دے کفارے دی دعا نہیں وہی کلمے نے، سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا اللہ استغفرک واتوب الیک۔ بڑا قیمتی کاغذ ہوندا ہے، حدیث دے الفاظ نے فرشتیاں نو اللہ نے لکھو، پھر انہوں ٹھپ کے نا اللہ اس طرح انہوں دورہ تیرہ کر کے تے پھر وہ تے اللہ اپنی مور لاندے نے، ہن اج تو بعد قیامت تک انہوں کھولے گا نہیں۔ تے وضو کرن تو بعد ہن پھر 2 نفل پڑھ لے وضو دے۔